بن عفان رضی اللہ تعالیٰ نو ساتھیاں سمیت بیت اللہ پہنچے. اللہ تو انہوں بھی مکے مدینے لے جائے تے اسے سال لے جائے. دل لگتا نہیں پاک ستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں. مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا اور دل کھچ دے وانگ محبوباں دے پیڑاں بکریاں گاواں مدینے دیاں. اے شربت سندل کس کم دائے پانی پین والا سم سم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. ڈیو پیپسی کولے مرنڈا پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر سم سم دے میرے پگ دے اتھرو تاں تھم دے سانو رج رج کے زم زم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تلک بنا مولا اور لے کے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چوفیرے دے نہیں فکر دھوپ ہنیرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا. میں عرض کر رہا ہوں مکہ شہر حج بیت اللہ کرن واسطے امیر المومنین حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو تشریف لے آئے تے جڑے مکے دے غیر حاجی نے غیر حاجی چند لوگ انہاں شکار کیتا شکار دا گوشت تیار کر کے کھانا پکایا. امیر المومنین حضرت عثمان دے کو لے اندائے رضی اللہ تعالیٰ نو آندے نے امیر المومنین جی اے شکار دا گوشت کھانا کھا لو. حضرت عثمان نے احرام بنے ہویا ساتھیاں نے آندے نے آؤ ذرا گوشت کھائیے دعوت کھا لئیے. چند ساتھی کہن لگے امیر المومنین جی احرام دی حالت اندر شکار گوشت کھانا منائے. حضرت عثمان فرماندے نے اسی کیڑا خود شکار کیتا ہے خود شکار کرنا منائے شکار دا گوشت پکا کے کھانا منائے. یہ تے پکیا پکایا آیا ہے غیر حاجی یہ گوشت شکار دا لے کے آئے. حضرت عثمان فرماندے نے میرا خیال ہے ادھے اندر کوئی حرج نہیں کھانا کھا لینے ساتھی آندے نے نہیں جب تک نبی پاک دی حدیث نہ پتہ چل جائے اتنی دیر تک برکی نہیں لاوانگے. حضرات گل چل پئیے اسے قافلے اندر نبی پاک دے دماد سیدنا علی آنکھوں رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ عنہ بھی آئے میں حضرت علی پاک بھی آئے میں سنیا جے علی پاک نہ محبت کرنے والوں آقا فرمان دینے علی تیرے نال محبت کرنے والے مومن نے منافق بندے کبھی بھی علی پاک نہ محبت نہیں کرتے. حضرت علی پاک بھی آئے لوگ حضرت علی پاک نے مسئلہ پوچھے ہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے علی ان دے متعلق کوئی حدیث ہے دسو ذرا وضاحت کر دیو کی صورتحال ہے. حضرت علی پاک فرماندے نے امیر المومنین گل سن لو ایک دن میں جگاں دے پیر دے نال اسی طرح نبی پاک نے احرام بنے ہیں غیر حاجیاں شکار دا گوشت تیار کر کے نبی پاک کو لے آندا. آقا فرماندے نے اسی کھانا نہیں کھانا کیوں اسی احرام دی حالت اندر امیر المومنین لہذا نبی پاک نے اے شکار
نر دا گوشت احرام دی حالت اندر نہیں کھاتا، ایک گل جائز تے درست کوئی نہیں۔ حضرت عثمان نے اے نہیں کیا میں بڑا ہوں، میں امیر المومنین ہاں، چونکہ چنانچہ نہیں حدیث مصطفیٰ سنیے، سن کے آندے نے سمعنا و اطعنا، فرمایا میرے قول، میرے ذہن، میرے مشورے نو علیحدہ کر دیو، آمینہ دے لال دی حدیث نو سینے نہ لالو۔ اے جے نبی پاک دے یاران دا ادب، جنہ حضور دے فرمان دا ادب کر کے دکھایا ہے، سمعنا و اطعنا۔ حضرت علی پاک دے کول چند مرتد لے آندے گئے، جڑے اسلام لے آ کے مرتد ہو گئے، علی پاک فرماندے نے انہاں نو زندہ جلا دیو، آگ لگا دیو۔ حضرت عبداللہ بن عباس آئے، فرماندے نے امیر المومنین گل سن لو، نبی پاک نے منع فرمایا ہے، آگ دا عذاب صرف اللہ پاک دے سکتے ہیں، رب تو علاوہ آگ دا عذاب کوئی بندہ کسے نو نہیں دے سکتا۔ جدو حدیث سنائی ہے، حضرت علی پاک فرماندے نے انہاں نو صرف قتل کر دیو، آگ لا کے نہیں جلانا۔ کیوں؟ کیونکہ ہن جگاں دے پیر دی حدیث آ گئی، جتھے نبی پاک دی حدیث آ جائے صحابہ ضد نہیں کر دے، چونکہ چنانچہ نہیں بلکہ سمعنا و اطعنا۔ کتے قرآن اندہ ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ لوگوں اینا صحیح معنی اندر حضور دی آمد دا مقصد سمجھے ہے، آمد دا مقصد جانے ہیں اور حضور دا احترام کر کے دکھایا ہے۔ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالو سونا تیرا یار ویکھیا۔ بار والے بھی کہو سبحان اللہ۔ اللہ تیرا نبی نال پیار ویکھیا، سب نالو سونا تیرا یار ویکھیا۔ ذکر کی کر اوندے حسن و جمال دا، جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا، جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا، جگ سارا اوندا تابعدار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا، اس ٹکڑے وچ والضحیٰ والا مکھڑا، اس ٹکڑے وچ والضحیٰ والا مکھڑا، یاراں نال ستا اوتھے یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا، اللہ تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا